وہابی ویندا پیا ہے، پیراں دا منکر ویندا پیا ہے، او اکابرین تے علماء دا دشمن ویندا پیا ہے، انہیں تانے ودے چھلیندے ہو سن، مگر انہاں دے دل وچ کہ ہو سی رونقم من اللہ نظرۃ فی سرورہم، انہاں دے دل دے اندر میں رونق دے بہار دے باغ لا دے سان، بھاوے باغوں چیخا بھی تتا کھلاؤ سی، انہاں دے دل وچ اتنیاں خوشیاں ہو سن جتنیاں نیورنی دی شادی تے بھی نہیں ہوندیاں۔ کیوں جو نہ کو یقین ہونا ہے سارا جگ دشمن دا ہو گیا ہے، پر تھوڑے محبت دی سنت تے زندگی گزرتی۔ یا رسول اللہ دسو انہاں دی نشانی کیڑی ہونی؟ اللہ دے پیغمبر فرما دے الذین یحیون سنتی بعد